جلدی دے نال جے معامل نائن بیٹھے جو غریب حسین آکھے ذہن بناون واسطے پرسا میں تیاری لیکن تیرا ذہن بناون واسطے مومن دے دل وچ قبر حسین ہے کوئی دیر نہیں لگتی فرمیندے نے اس بستی دے لوگاں کو لوگاں وسط دے لوگ آئے حسین فرمیندے میں کو دس سکتے ہو اس نگری نو کیا آدھے اس ویلے کوئی آدھے مولا ایکو آدھے نینوا کوئی آدھے ایکو آدھے ماریا آدھے توانی کو بستی ہے جو بڑھڑا ہوئے فرمیندے نے ایک ہے لیکن ہے بیمار شیخ عباس امی اپنی کتاب لکھ دینے اتنا بیمار آئی بڑھڑا ایکو چاہ کے حسین دے کول گیندہ ہے حسین آدھتے کو زیبت اس واسطے دیتی ہے دس سکتا ہے جو ایدہ کو پرانا تے مشہور نام تے کو یاد ہوئے جتنا بیمار آئی دی جا نکل گئی ہے آدھے پہلے دسا کلیں آدھے میں کلہ نہیں میریاں پردے دار بھینی نالے اسے لے جتنا بیمار تے بڑھڑائی جنہ تے دل قبر حسین ہے تڑپ گیا دے بھیڑا نہ لینی تبت میڈی منت مان جلدی اس جنگلی جو ٹور جائے رحمن دے قابل نہیں اس نو کربلا دے غریبہ دے جیو کربلا اے تڈیرے اٹھائیں لیسان اسے لے علی دی دے مامل دے کولا کیا دیئے مامل وہاں میری منزل آگئی ہے میں مٹی چاہ کے زینب دے ہاتھ رکھی جناب زینب مٹی نو لٹھا رو کیا دیا باس مامل بدا ایو جائے جتھا میرے حسین نو پوستا میرا حسین زبا ہوسی میرے حسین دی لاش تے رومن آلا کوئی نہ ہوسی آج تو محرم میں تیاری دا جملہ پڑھنا چاہنا تیاری 10 محرم تو گھٹ نہیں یہ جیڑیاں مستورہ بیر پیاں دیاں نا یہ مستورہ بیر نہیں نا دے جنازے بیر پیاں دے اتنیاں پردے دار ہیں میں کتاب میں خود پڑھے ہیں جدہ نکلن لگیاں تے جناب عباس حسین آدھے پردہ کرا عباس مدینے دیاں گلیاں کھلوڑ کے پیادہ ہے آلی حجاب آلی حجاب آلی حجاب عباس زور نال پیادہ ہے مدینے آلیاں کوئی بچہ بھی گلی جنابے میری سردار زادی زینب بہر پیادہ مرحبا اللہ اس غم دے سوا کسی غم نہ رو قدیمی ازادارو جس سے لیا کہ کوئی باہر نہ آوے میری زینب بہر پیاری ہے ماسٹر زین جملہ میں ماتم داکھر لگا جس سے لیا کہ انا پردہ تدھی گیا ہے اور حسین آپ بازار چاہے تے بازار چاہ کے عباس گلی آلیاں دے مخاطب نہیں شہر آلیاں دے مخاطب نہیں حسین آسمان علی اشارہ کر کے آلین الحجاب مولا کے کو پیادے ہو حسین آلین میں عرشیاں پیانا اکھی بند کر کے تسبیح پڑھو میری زینب بہر گئی اللہ اس غم کے سوا کسی غم نہ روکے خدا پڑا ماتم قبول فرماوے جس سے نے معاملہ دے قریب آئیاں کہ تھوڑی توجہ واسطہ پڑھنا جملہ میں تیاری در پرسانے نے معاملہ دے قریب آئیاں عباس آدھر دوسرا سوار کرو میں کام کرا کیا کیتا ہے صاحب کتاب دنائے میں نحاجو تبو علی شیخ کرنی گل پیغانی یہ روایت لکھی ہے جنہ دے دل قبر حسین نے ماحول کا سونا بڑھائی بیٹھے عباس آگے اتھے آگے بے گئے جتھا علی دی دے قدمہ دے نشان ہے آگے قدمہ دے نشان ہتھا نال مٹاونے شروع کیتے حسین آدھر کیا کرتے ہو فرمے دن میں برداشت نہیں کردا کسے نامحرم دی نگاہ میری زینب دے قدمہ دے پہ بنے میں آدھاج قدمہ دے نشان دے نگاہ پوے برداشت نہ پہ کرتے ہوئے دے
تڑپ دی آئی ہاتھ شمر دا رو رو کے آدھی آئی میری چادر نہ لوٹ میں بطول دی دھیاں مرحبا مرحبا اس کم سے سوا کر سلام میں رو حسین ولید دے دربار چاہے حکامہ بہت زیادہ پڑھ گیا میرے بعد میرا بھائی بہت شروع سی جس سے ولید نے یاد کیتا اس سے جناب زینب عالیہ ٹرتے ہوئے حسین دے دامن ہاتھ پایا رو کے آدھی حسین کن میں نے فرمیدن ولید دے دربار آدھی کلہ نہ بجن دے سا حسین آدھن ولید میرا قاتل نہیں مدینہ میرے قتل دی جا نہیں اس سے لیا دینے دربار اس سے پہوینے جس دربار ساڑی ماں ہوئے نا تماشے مارے ساڑی ماں جانتے ہی آئی اس سے لیا دینے اس سے دربار بجنے علامہ مجدی لکھ دین عباس دے اجرے اللہ نگاہ عباس دے اجرے جو عباس نوادر نٹس اتنا مان آئی اس سے لیا دیئے ہون جدر دلہ دے ڈورواج میرا علمال آ گیا ہے ولید دے دربارے چاہے یاد ہے بیعتکار اس سے لے حسین آدھے نے مجھ جیسا تجھ جیسے کی بیعت نہیں کر سکتا کیوں میری ماں دا نام بطولے میرے نانے دا نام رسولے اپنا شجرہ دیکھ میرا دیکھ واپس آئے ہاشمی جوان دروازے تے کھڑے ہیں سب تو پہلا جناب عبداللہ اگے بات کیا دے مولا کیا پڑھیا فرمایا بیعت میں کرنی نہیں مدینہ امن دی جائے میں وطن چھوڑے نا مولا کون کون ویسی اس سے لے حسین آدھے عبداللہ صاحب تو پہلا غازی میں لے کٹھے ویسی عبداللہ آدھے ٹھیک ہے لڑ سکتے علی دی شجاعت دا وارث ہے اس سے لحاظ علی اکبر میرے نال ویسی قاسم میرے نال ویسی آخر دے امام فرمیدے تیری جوڑی اونو محمد میرے نال ویسی اس سے لٹھنڈا صاحب بار کیا دے ٹھیک ہے میرے پوتر تلوار تا جا سکتے ہیں جیڑا رومن آیا بیٹھے جملہ میں اپنی ماما بیڑا زیادہ سمجھ سے آخر تے حسین دی آنکھی نہیں سامن دے بدل بڑھ گئے عبداللہ دے اور کون ویسی اس سے دے حسین رو کے فرمے دن عبداللہ علی اصغری میرے نام وجنے علی اصغر دا نام آیا ہے عبداللہ تڑپ کے آتا ہے مولا 10 دیہاں دا علی اصغر تے ماں تو بغیر سفر دے اس سے دے حسین تڑپ کے آتے عبداللہ نہ روا اصغر دی مائی میرے نال وجنے اس سے دے آتے نا علی دی نو تے گھر کو باہر حسین آتے نے کتوں تک کچھ دارا سے علی دیا نوہ نہیں علی دیا دھیاں بھی میرے نال بیٹھیاں اس سے دے آتے بن سہارا دے او میں بیمار ہو گیا اجڑ گیا زینب باہر پیا دیئے یہ میں جو آئے عباس معادل فرست لکھ فرست لکھ مردہ دے نام لکھے آخری جملہ تے بیٹھ پہ پڑھنا نام لکھے پہلا نام عباس دا آخری نام علی اصغر دا عورتاں دی فرست بناون لگے آدھے لکھ کلثوم بنت علی اسیر شام آدھے مولا علی ادنا تا نہیں لکھایا فرمایا اندھا نام تا ضرور لکھنے لیکن اگے نا لکھ رقیہ بنت علی اسیر شام آدھے مولا جے چنگے نوکر صلاح چنگی دیور تا سردار من گندے نا اگر آنکھیں تا اتلا نام بٹا چھوڑا بازار جانے میری رقیہ جانے دربار جانے میری رقیہ جانے آخری نا لکھیں سکینہ بنت الحسین مدفون شام عباس فرست لکھی عالیہ پتہ لگے جو بھرا میرا نام نہیں لکھیا جناب زینب بھرا دے گولا کیا دیئے ہیں حسین کیا میں تیرے نال نہیں بجنا جیڑے مسائب دے عاشق ہو اس لے حسین بھیڑ دے گلے بیٹھا پڑھیا تے رو رو کے غریبہ دے تکمیل حسین دے مقصد دی تیری مدد بغیر
محالے سرتاج تے دے دے عزت باجوں تے کو نہیں گر سکتا نالے رو رو کیا دن جے کر عبداللہ روک دے بھی نہ کھولے سر دے والے میری اوکھی سوکھی دب ویسی عباس دی بھیڑ جو نالے اسے لیا لئے سمجھ گئی ہے میرا بھیڑا بانی شریعت نہ پترے جب تک چاچے جایا اجازت نہ دے دے میں کو نال نہ گر ویسی اسے لیا لئے آج قسمت کو عظمیں دیئے زینب ایک منت تو بھیڑ دلا میں ویندیاں کول عبداللہ دے میرا ویر دعا فرماویں بی بی آدھی ہے میں بھرا دے کول اجازت منگن تا وینیاں لیکن حسین اگر میں کوئی اجازت نہ ملی ایک گل دا خیال رکھی ادھروں تیرا گھوڑا نکل سی ادھروں زینب دا جنازہ نکل سی تیرے بغیر میں رہ نہیں سکتی میں تیرے چہرے دی عاشقاں او میرا تصامری ونالا تیرا ایویں جناب زینب روندے روندے ٹردے ٹردے عبداللہ دے گھر آئے پلنگ تے نہیں کلین تے نہیں مٹی تے آکے دے گئی زینب مٹی تے بیٹھئے عبداللہ دی نگاہ پئیے جیڑا رون آیا بیٹھے ہیں عبداللہ رو کیا دینا اے تسبیح پاک ملائکہ دی کیوں خاک اتے بے گئے حیران ہمیں جو عباس دے جیتے کیوں نیر وحیدی پئیے آتے میں اجازت منگڑ آئیاں آتے رکھوان میں اجازت دینا نکاح نامہ چاہیے آدھی عبداللہ یہ میرے بابے دی وصیت دے لکھیا ہویا جنا حسین عراق ونجے میری زینب نو روکے نہیں آدھے میں روکیتا نا سونا روپے ہو بیٹھ کرا ممبر عزیز کو دیوا میں کو ذکر دی قسم میں جدا کہنا روکیتا نا میرے بھرے گھاری جو کچھ ہے چاہ مرضی دا سامان چاہ آدھی کچھ نہ چاہیے جناب عبداللہ نے سامان ہی دیتا پیسے ہی دیتے نا تے فرمے دینے علی دی دی ویندی پئیے حسین دے کٹھے اے مال دیتا ہے نال جوڑی پیا دینا اگر کوئی مشکل بن جائے میرے پوتر اکبر دا صدقہ کر چھوڑے ایویں جو جوڑی نال ٹوریے فرمے دینے دیتا ہے میں اپنی مرضی نال اور کوئی اپنے پہ کے چیزائیں جو کوئی شہجا اچھرنی علی دی دی جدی دے نال اتھے آئیے جتھا پہ کا صدوق آئی تے کا صدوق کھولے ساپنی ماں دی چادر جائیے ایویں چادر جا کے اتھے آئیے جتھا عبداللہ اینا دیے گوارا کا چادر چاہی ودیا فرمے دینے چادر کیوں چاہیا ہو جا دیے دعا مانگ شالا بچ بوئے ایو چادر کربلا لٹی ویسی شمرنے دے دینا لہسی جیڑا رومنایا بیٹھے جلدی دینال ٹریے دروازے دو جلدی ہوئے عبداللہ نے روکوان آدھے نے کیوں رکے دے ہو میں کو جلدی ڈالیے جدا جلدی دا نام آیا آدھے نے کئی جلدی آئی آلیا رو کیا دیے کیا نساما سامان بنی دے عبداللہ دے میں تیندہ دل گھن ونجو
آواز آئے آج میں دے گھر جو زینب نو گھن ونجے جیڑا واپس میں دے گھر پہنچاوے حسین دل سجاد جلدی آ تو جان تے تیریا پھٹیا جانے جیڑے لیا لیا معامل دے کول آئیے جے سجائے تا توجہ کر